بسم اللہ الرحمن الرحیم۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لیجئے کرتا محمد کریم صلی اللہ علیہ وسلم کی غلامی کا۔ غلامی رسول ہی دین حق کی شرط اول ہے، اگر نہ ہو یہ تو سب کچھ نامکمل ہے۔ ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ او اللہ ہی پوری کائنات دا خالق و مالک رازق داتا لجپال بگڑیاں بنان والا غوث اعظم دستگیر اولاداں عطا کرن والا ڈبیاں ہویاں تارن والا بگڑے ہوئے کم سوارن والا عزت اور ذلت موت اور زندگی دا کلہ ہی مالک ہے۔ اس اللہ دا کوئی شریکہ برادری نہیں، وحدہ لا شریک ہے۔ وہ اللہ رب العزت کلہ ہی اگر چاہے بغیر ماں اور باپ دے سیدنا آدم علیہ السلام نو پیدا کر دے۔ اگر اللہ رب العزت کلہ ہی چاہے تو بغیر ماں دے اماں جی حوا نو پیدا کر دے۔ اگر میرا اللہ کلہ ہی چاہے تو بغیر باپ دے سیدنا عیسیٰ علیہ السلام نو پیدا کر دے۔ ساریاں مثالاں دے کے اللہ رب العزت نے سانو اے بات سمجھائیے وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَارَ کہ لوگوں اس پوری کائنات دے سارے اختیارات میرے کلے اللہ کل نے، کسے ہور کل کوئی نہیں۔ آقا انعامدار دو جہانہ دے تاجدار تاجدار مدینہ سرور قلب و سینہ امام کائنات ساقی کوثر شاف محشر امام الانبیاء فخر الانبیاء دو جہانہ دے سردار محبوب پروردگار کالی کملی والی سرکار ساڑھے ساریاں دے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت بے حد و حساب درود و سلام دیاں بارشاں کرے، جنہ دے اس دنیا تے آن دی وجہ تو اللہ رب العزت نے سانو ساریاں نو جہنم تو آزاد ہون دا اور جنت وچ جان دا رستہ دکھایا۔ حضرات اج دا جمعۃ المبارک دا خطبہ انشاءاللہ تعالی اللہ پاک دی توفیق نال اگر توجہ نال سماعت فرماواں گے تے ساڈے ساریاں دی اصلاح دا سبب ہوئے گا۔ میں تے یقین نال اے بات کہنا چاہنا اگر اسی آج دے اس خطبہ نو سن کے اس تے عمل کرنا شروع کر دئیے
ساڈے بچیاں تو لے کے بڑھیاں تک کوئی شخص بھی جہنم دا ایندھن نہیں بن سکتا، بلکہ سارے ہی اللہ دی شان و شوکت والی جنت دے وارث بن جان گے۔ قرآن پاک دی ایک آیت مبارک اور ایک نبی علیہ السلام دا پیارا سچا اور سچا فرمان تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ دونوں جگہ تے ہی اللہ پاک نے فرمایا کہ اللہ رب العزت دی حمد و ثنا بھی بیان کرو، پر اس دے نال نال اپنے اللہ کولوں معافیاں منگو، توبہ کرو۔ حدیث مبارکہ اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ سیدنا آدم علیہ السلام دی ساری اولاد ہی گناہگار ہے، کل بنی آدم خطاؤون۔ پر پیارے آقا علیہ السلام نے فرمایا کہ لوگوں، انہاں گناہگاراں دے وچوں کچھ لوگ بڑے بہترین نے۔ تعجب والی بات ہے کہ گناہگار بھی ہوئے اور پھر نبی علیہ السلام دی زبان انہوں بہترین بھی کہے۔ شاید کہ اس بات نو منن دے بعد میں بھی اور تسی بھی پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زبان چو نکلے ہوئے الفاظ دے عین مطابق بہترین لوگاں وچ اسی بھی شمار ہو سکنے ہیں۔ ان دے واسطے کی کرنا پائے گا؟ وَخَيْرُ الْخَطَّائِينَ تَوَّابُونَ، بہترین گناہگار اوے جڑا گناہ اتے اڑدا نہیں بلکہ گناہ دے بعد اپنے اللہ کو معافی مانگ لیندا ہے۔ شیطان دا سب تو بڑا داؤ، سب تو وڈا دا شیطان دا اے آ کہ او انسان نو معافی نہ منگن دے، کیونکہ انہوں اس بات دا علم ہے کہ اے انسان چاہے جتنا بڑا مجرم ہوئے، جرم اندہ جتنا مرضی بڑا ہوئے، اس دا رب اتنا وڈا بخشن ہارے کہ انہیں اپنے 100 سالہ زندگی دے گناہوں بخشان واسطے ایک دفعہ کہنا ہے کہ یا اللہ میں تھک گیا، میں معافی مانگنا، میں نو معاف کر دے، ان دے 100 سال دے گناہ معاف ہو جانا ہے۔ یہی سبب ہے کہ بے شمار ایسے گناہ نے جڑے گناہ کرن دے باوجود اسی انہاں نو گناہ ہی نہیں سمجھتے، کہ گناہ سمجھاں گے تے ان دے اتے معافی منگاں گے نا۔ پھر بھی اللہ رب العزت دا بہت بڑا انعام ہے اہل ایمان پر۔ اللہ نے سانو نماز دیتی، روزہ دیتا، حج دیتا، زکوٰۃ دیتے، جتنے بھی مناسک اور ارکان نے دین اسلام دے، ان سارے دا حاصل اللہ کو معافی اور توبہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو انسان ایک نماز پڑھتا ہے پھر دوسری نماز دا وقت ہو جاندہ ہے، پھر وہ دوسری نماز ادا کرتا ہے، اللہ ایک نماز تو دوسری نماز دے درمیان وچ ان دے صغیرہ جڑے گناہ چھوٹے چھوٹے گناہ ہو جاندے نے، صرف نماز پڑھن دے سبب اللہ ان دے چھوٹے گناہاں نو معاف کر چھڑتا ہے۔
اسی طرح ایک جمعے تو لے کے دوسرے جمعے تک جدوں اسی جمعہ پڑھنے واسطے آنے ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے جمعہ پڑھ کے جدوں واپس نکلدا ہے تے ان 8 دناں دے گناہ اللہ رب العزت اپنی رحمت نال ان دے بدلے چندے معاف کر دیندا ہے۔ سال بعد جدوں رمضان المبارک آندا ہے، اسی رمضان دے روزے رکھی دے نے، نبی علیہ السلام نے فرمایا کہ اس دے روزے رکھن دے سبب اللہ رب العزت ان دے پچھلے پورے سال دے گناہاں نو ہی معاف کر چھڑ دے۔ اگر اللہ پاک توفیق دے دے، انسان کو استطاعت ہوئے، اپنے رزق حلال نال حج بیت اللہ کرنے واسطے چلا جائے، بیت اللہ دا حج کر لے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حج دے بعد اے اس طرح واپس لوٹدا ہے کہ ولدتہ امہ، جس طرح آج ہی ان دی ماں نے انہوں جنم دیتا ہے۔ گویا کہ ان دے پچھلے ساری زندگی دے گناہ ہی معاف ہو جاندے ہیں۔ لوگوں اے ہی میری اور تہاڈی زندگی دا مقصد ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ خود بھی کثرت دے نال استغفار کر دے سن، جدوں کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے متعلق خود اللہ رب العزت نے اے بات ارشاد فرمائی، لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ۔ اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، تسی تو معصوم عن الخطا ہو، تو اڈے اگلے پچھلے سارے ہی معاف نے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو لوں سوال کیتا، صحیح البخاری اندر روایت موجود ہے، آقا جی میرے ماں باپ تو اڈے تو قربان، جس وقت تسی نماز شروع کر دے ہو، اللہ اکبر پڑھ کے ہاتھ بند لیندے ہو، پھر قرات شروع کرن دے پہلے تھوڑی دیر خاموش رہندے ہو، وقفہ کر دے ہو، اس دوران کی پڑھ دے ہو؟ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے ابو ہریرہ میں پڑھنا، اللہم باعد بینی وبین خطایایا کما باعدت بین المشرق والمغرب، اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس، اللہم اغسل خطایایا بالماء والثلج والبرد۔ میں اپنے اللہ رب العزت کو لوں اے دعا پڑھنا، اللہم باعد بینی و بین خطایا، کہ یا اللہ تو میرے اور میرے گناہ دے درمیان وچ بہت زیادہ فاصلہ پا دے، یا اللہ تو اینا فاصلہ پا دے جنہ مشرق اور مغرب دا فاصلہ ہے۔ یارو ساری نماز اللہ کو معافی منگنا ہے، ساری نماز دا ایک ایک لفظ پڑھ کے دیکھو ترجمے دینا، شروع تو لے کے اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک، اللہم باعد بینی و بین خطایایا کما باعدت بین المشرق والمغرب، اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس۔ اللہ رب العزت کو معافیاں مانگ دے، خود نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی
اور سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، اے روایت بھی صحیح البخاری اندر ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے امام پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں آسمان تو اے آیت نازل ہوئی نا، فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا، عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کردے نے کہ ان دے بعد اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک محفل وچ بیٹھے 100 مرتبہ اے کلمات پڑھ دے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، 100 واری ایک ایک محفل وچ پڑھ جاندے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، اور گناہاں تو معافیاں منگ دے اللہ کولوں۔ کنہ دی بات ہو رہی ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ وہ محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ دی ساری زندگی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے اور تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ او پیغمبر پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ دا زندگی اندر گناہ ہے ہی کوئی نہیں، آقا علیہ السلام فرماندے نے لوگو اللہ کولوں معافی منگیا کرو، اللہ کولوں توبہ کریا کرو، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم انی دیر رات سوندا نہیں جنی دیر اپنے اللہ کولوں 100 واری میں معافی نہیں منگ لیندا۔ آئیے سنیے، توجہ فرمائیے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی رسول امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے پیارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو تشریف لے آئے، سوال کیتا، اے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جی، حضور کوئی ایسی دعا سکھا دیو جس دے بدلے اللہ پاک مینوں جہنم دی اگ تو بچا دے اور میرے گناہاں نوں معاف کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ابو بکر اے دعا پڑھیا کرو، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ اے دعا سکھی سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے، اور آخری تشہد وچ اتحیات چ بیٹھ کے درود پاک دے بعد سلام پھیرن تو پہلے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی اور باقی اصحاب رسول بھی اے دعا پڑھ دے اور پھر ان دے بعد سلام پھیر دے۔ پوری دعا، اللہم انی ظلمت نفسی، اے اللہ اسی اپنی جان اتے ظلم کر بیٹھے ہیں، ظلمن کثیرا ولا یغفر الذنوب الا انت، اسی ظلم بڑے ہی کر بیٹھے ہیں، کوئی معافی دین والا نہیں تیرے سوا، تو کلا ہی معاف کرنے والا ہے، فاغفر لی میرے گناہاں نو معاف کر دے، فاغفر لی اللہ میرے گناہاں نو معاف کر دے۔ لوگو او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے شان اور مقام دے کیا کہنے، او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے متعلق اللہ آسمان تو وحیاں نازل کرے، او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے متعلق اللہ آسمان تو فرمائے رضی اللہ عنہم ورضوا عن، رب آسمان تے راضی، محمد کریم صلی اللہ علیہ وسلم جنہ تے زمین تے راضی، او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی اندر مصلی رسول تے امامت کروائی، او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے متعلق خود اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آخری وقت ارشاد فرمایا، لوگوں میں سب دا قرض اتار چکیاں، میں ہر کسے دے احسانات اتار چکیاں، پر ابو بکر دی او رات
جیڑی غار دے اندر گزری سی میں ابو بکر دا اس دا اجر بھی ابو بکر نو صرف اللہ ہی دے سکدا ہے او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے متعلق ایک مرتبہ نہیں کئی مرتبہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر فی الجنہ ابو بکر فی الجنہ ابو بکر فی الجنہ او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے متعلق کائنات دے امام پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ کہن کہ مال چاہیے اللہ دے راستے اندر ابو بکر کرو سارا مال لے آن اور کر دے اندر ایک روایت اندر آندا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اندھیرا سی کمرے اندر ایک دیوار دے اتے اس طرح ہاتھ مار رہے نے آپ دی بیوی پوچھدے نے ابو بکر جی کی تلاش کر رہے ہو جی ایک ایتھے سوئی ٹنگی ہوئی سی میں او سوئی لب رہے ہاں اس واسطے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مال دی خواہش کیتی ہے میں سارا مال اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر پیش کرنا چاہ رہے ہاں میں چاہنا کہ گھر اندر ایک سوئی بھی باقی نہ بچے سارا دا سارا مال قربان کر دیا اللہ دے دین تو او ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اگر اونا نو بھی فکر ہے تے اپنی معافی دی فکر ہے سوال کر دینے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی کوئی ایسی دعا سکھا دیو جن دے نال اللہ میرے گناہوں نو معاف کر دے جھانکیے اپنے گریبانہ اندر میرے محترم ساتھیوں کتنیاں صبح ایسیاں ہندیاں نے کہ میری صبح بھی گناہ اندر دوپہر بھی گناہ اندر شام ہوئے وہ بھی گناہ اندر پھر اسی اللہ کو معافیاں بھی نہ منگیے اور ساڑی خواہش کہ زندگی ساڑی بڑی پرسکون گزر جائے زلزلہ نہ آئے آندیاں نہ آن فتنے نہ برپا ہون کس طرح ہو سکتا ہے اتنی دیر تک امن ممکن نہیں جتنی دیر تک قوم من حیث القوم اجتماعی اور انفرادی طور تے اپنے اللہ کو معافی نہ مانگ لے اللہ پاک دا قرآن کس بات دی خواہش دا اظہار کر رہے اہل ایمان کو لوں اللہ پاک نے فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ لوگو تسی سارے دے سارے اپنے اللہ کو معافی منگو اپنے رب کو توبہ کرو اپنے اللہ رب العزت کو آہوزاری کرو اللہ دے سامنے اپنی جبین نو چکا دیو اپنے متھے تے اپنے نک نو رگڑ دیو اللہ دے سامنے وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ جنہوں اللہ کو معافی منگو گے اللہ اپنی رحمت نال تو اڈے سارے گناہوں نو معاف کر دے گا تو انو کامیاب کر دے گا کتے اللہ پاک دا قرآن اللہ فرمان دے نے نبی عبادی انی انا الغفور الرحیم اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم جی انہا پویا سلوالیانو گردو نوا تو آن والیانو اس بات تو آگاہ کر دیو کہ میرے بندے ہو تو اڈا رب بڑا ہی معاف کرنے والا ہے آکے اللہ کو معافیاں منگ لو تے کتے اللہ پاک دا قرآن اس طرح اس بات نو بیان کر رہے ہیں اللہ فرمان دینے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِنْ رَحْمَةِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْغَفُورُ الرَّحِيمُ توجہ میری طرف اللہ پاک دا قرآن بیان کر رہے ہیں یا عبادی الذین اسرفو او لوگ
جڑے تھک گئے نے گناہ کر کے، جنہ دیاں زباناں تھک گئیاں نے غیبت کر کے، جنہ دیاں زباناں تھک گئیاں نے چغلیاں کر کے، جنہ دیاں زباناں تھک گئیاں نے گالاں دے کے، جنہ دیاں زباناں تھک گئیاں نے اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں کر کے، او لوگو جنہ دیاں اکھاں تھک گئیاں نے غیر محرم عورتاں نو ویکھ کے۔ یا عبادی الذین اسرفوا، اللہ دا قرآن انہاں نو متوجہ کرنا چاہ رہے ہے کہ اجے تیری موت دا وقت نہیں آیا، اس تو پہلے کہ تیری موت آ جائے، اس تو پہلے تیرے کول ٹائم ہے، تیرے کول اجے وقفہ اجے وقت موجود ہے۔ یا عبادی الذین اسرفوا، راتاں نو غیر محرم عورتاں ول چل کے جان والے لوگو سن لو رب دا قرآن کی کہہ رہا ہے۔ یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اپنے ہتھاں دا نجائز استعمال کر کے ناپ اور تول وچ کمیاں کر کے تھک جان والے لوگو سن لو رب دا قرآن کی کہنا چاہ رہا ہے۔ چوریاں چکاریاں کر کے ڈاکے مار کے تھک جان والے لوگاں نو اللہ دا قرآن کی کہنا چاہ رہا ہے۔ یا عبادی الذین اسرفوا علی انفسہم، میں گلاں اپنے کولوں نہیں کر رہا، کھولو رب دا قرآن پڑھو ترجمہ اس آیت دا۔ اللہ پاک فرماؤندے نے ہے کوئی ایسا جڑا تھک گیا ہوئے گناہ کر کے اک تھک گیا ہے، لا تقنطوا من رحمت اللہ، کتے اے نہ سمجھے کہ رب دے دروازے بند ہو گئے نے، اللہ دا دروازہ کھلا ہے، رب دا دروازہ بند نہیں جی ہویا۔ آ جاؤ اللہ دے گھر ور آ جاؤ، لوٹ آؤ نیک لوگاں دی بستی وال لوٹ آؤ، آ جاؤ اللہ دے درو در دیوار لوٹ کے آ جاؤ، اللہ کولو معافیاں منگ لو۔ جدوں اللہ کولو معافیاں منگو گے، ان اللہ یغفر الذنوب جميعا، میرا اللہ تیرے ساری زندگی دے تونے تو دے گا، تینوں پاک تے صاف کر دے گا۔ 99 بندیاں دے قتل کر کے آ گیا، 99 دا قاتل آ گیا تے دل اندر کھٹکا موجود ہے۔ ایک دن اللہ دے سامنے کھڑے ہونا ہے، ایک دن اپنے رب نو جواب دینا ہے۔ لوگو چانکو اپنے گریبانہ اندر تہمتاں لگا کے نہیں جے تھک دے، ساری زندگی گزر جاندی ہے۔ ناجائز بہتان لگا کے نہیں تھک دے، ساریاں زندگیاں گزر جاندیاں نے، پر اللہ وال توجہ ہی نہیں ہوندی۔ یاد رکھو 99 بندیاں نو قتل کر کے بھی آیا سی اپنے اللہ وال، رجوع کیتا اپنے اللہ وال۔ پہلے گیا کسے ایسے راہب دے کول جن دے کول دین دا علم کوئی نہیں، جا کے کہندا ہے کہ 99 دا قاتل ہاں، اللہ کولوں معافی منگنا چاہ رہے ہیں، میرا رب مینوں معاف کرے گا یا نہیں کرے گا؟ کہندا ہے کیویں ہو سکدا ہے تینوں معافی ملے؟ انہیں کہا چلو معافی نہیں ملدی، 100 دی گنتی تے پوری ہو جائے نا، 100 اس بندے نو بھی قتل کر چھڑیا، 100 دا قاتل ہے، دل اندر ملال موجود ہے۔ ولی من خاف مقام ربہ جنتان، اللہ دا خوف آ گیا ہے کہ آخر رب دے سامنے کھڑے ہونا ہے، کی جواب دیاں گے اللہ نو؟ اپنی زندگی اندر توبہ کر لیجئے، معافی مانگ لیجئے اپنے رب کول۔ گیا کسے اچھے عالم دین کول، پڑھے لکھے دین دے علم رکھن والے کول، جا کے کہندا ہے 100 دا قاتلاں، معافی منگا رب معاف کر دے گا؟ انہیں کیا کیوں نہیں؟ تیرے رب دے دروازے ادوں تک کھلے نے جدوں تک تیرا ساہ چلدا ہے، تیری زندگی باقی ہے۔ جدوں اسرائیل آ گیا پھر دروازہ بند ہو جائے گا، پھر موقع نہیں ملنا۔ اجے وقت توبہ کرو، معافی منگو۔ دل ہی دل اندر توبہ کیتی ہے، معافی منگی ہے، تے نال اے عالم صاحب نے سمجھایا ہے کہ بریاں محفلاں دے وچ رہ کے گناہ نہیں چھٹ دے، لوہار کول بہن گا تے کتے نہ کتے سیک پہ ہی جائے گا، تے جے کسے عطار کول بیٹھے گا تے اتھوں کوئی نہ کوئی خوشبو تیرے کولوں آ ہی جائے گی۔
बुरियां महफिलां छड़ दे, बुरे लोगां दी बस्ती नू छड़ दे ते नेक लोगां दी बस्ती वल हिजरत कर लै। चला जा नेकोकार लोगां दी बस्ती वल। दिल ही दिल अंदर अल्लाह कोलों मुआफी मंगी है, 100 बंदे दा कातल है, नेक लोगां दी बस्ती वल जाना शुरू हो गया है। रस्ते अंदर ही वादे हरी आ गए, रस्ते अंदर ही तकदीर पूरी हो गई, रस्ते अंदर ही अल्लाह दा पैगाम आ गया। इज़ा जा आजालुहा ला यस्तअखिरून सातन वला यस्तक़दिमून। जिदों वक्त आ जाए, जिदों वक्त आ जाए आसमान तो अल्लाह दा पैगाम आ जाए, फिर एक लम्हा भर भी मोहलत नहीं मिलती, ना ताखीर हुंदी है ना तकदीम हुंदी है। फौत हो गया, मौत दा वक्त आ गया, फौत हो गया है। आसमान तो नेक रूहां लैन वाले मलाइका भी आ गए ने, आसमान तो बद रूहां लैन वाले मलाइका भी आ गए ने। एक मलाइका ने जन्नत दी पोशाक फड़ी है, असी लैके जाना है, ने मुआफी मंग लई सी। दूसरे फरिश्ते खड़े ने, असी लैके जाना है, 100 दा कातल है, ये ते बड़ा वड्डा मुजरम है, इनू असी लैके जाना है। मुकदमा अल्लाह दी अदालत विच चला गया है, फैसला किया है, जाओ जाके जमीन माप लो। जिस सोसाइटी विच रह रहा सी, जिस महफिल विच रह रहा सी, उठों लैके ते जिथे होना इस टाइम मौजूद है, और जिधर जा रहे हैं नेक लोगां दी बस्ती वल जमीन माप लो। जे जमीन बुरे लोगां दी बस्ती वल थोड़ी है ते जहन्नम वाले ले जाओ, जे जमीन अच्छे नेक लोगां दी बस्ती वल थोड़ी है ते जन्नत वाले ले जाओ। आसमान तो फैसला आ गया है, फरिश्ते जमीन ते आ रहे ने जमीन मापन वास्ते। और लोगों सुन लो, आसमान तो एक डायरेक्टिव जारी हो गया है, तबादले बंद ने पर डायरेक्टिव की जारी होया है। आसमान तो डायरेक्ट जमीन नू आवाज आई है, मेरा बंदा है, मैं इनू मुआफ कर छड़िया। ऐ जमीन तू सुकड़ जा नेक लोगां दी बस्ती वल। जमीन नेक लोगां दी बस्ती वल सुकड़ गई है। अल्लाह रब्बुल इज्जत दी तरफों फैसला गालिब है। इनू जन्नत वाले फरिश्ते अपनी नेक और पाकीज़ा पोशाक दे विच इंदी रूह नू लपेट के अल्लाह दी जन्नत विच लै गए ने। 100 बंदे दा कत्ल करे, आ जाए अल्लाह कोलों मुआफी मंगे, रब ओनू भी मुआफ कर छड़दा है। पर आओ ते सही, अपने अल्लाह कोलों मुआफी मंगो ते सही। जिन्नी देर तक हट दरमियां नहीं छड़ांगे, अल्लाह कोलों मुआफियां नहीं मंगांगे, उन्नी देर मुआफी नहीं मिल सकती। जिदों अल्लाह कोलों मुआफी मंगांगे, फिर सुन अल्लाह दे इनाम किन्ने ने। अल्लाह पाक दा कुरान अल्लाह फरमांदे ने, इल्ला मन ताबा व आमना व अमिला सालिहन फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। लोगो ओ लोग जेड़े अल्लाह कोलों मुआफी मंग लैन, तौबा कर लैन, मोमन बन जान, अहले ईमान च शामिल हो जान। व आमिला सालिहन ते उनदे बाद अपनियां करतूतां सिद्धियां कर लैन, आमाल नेक करने शुरू कर देन, ते फिर तेरे रब दा फैसला फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। तेरे पिछले 60 70 80 साला जिंदगी दे गुनाहां नू अल्लाह तौब ना संवार के नेकियां अंदर बदल देगा। एक मां अपनी औलाद नाल इन्नी मुहब्बत कर दी है कि अपनी औलाद नू अग विच वेखना बर्दाश्त नहीं कर दी। मां अपनी औलाद नू अग विच बर्दाश्त नहीं कर दी। ओ यारो ओ ते 99 मावां नालों ज्यादा प्यार करने वाला अल्लाह है। ओ अपने बंदे नू अग विच किवें बर्दाश्त कर लेगा। पर जे करतूतां चंगियां ना होइयां, अल्लाह नू वहदाहू ला शरीक ना मन्निया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को एक मां आई सी, आका जी ये किवें हो सकदा है, मैं मां
اپنی اولاد نو اگ وچ نہیں ویکھ سکدی، تسی فرماندے ہو کہ 99 ماواں نالوں زیادہ پیار کردا ہے، او اپنی اولاد نو کیویں اپنی اس مخلوق نو کس طرح جہنم وچ اگ وچ ویکھے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما گل تیری ٹھیک ہے، پر ایک سوال دا جواب تے دے، پتر تیرا ساریاں غلطیاں کرے، جنیاں مرضی غلطیاں کرے، معاف کر دیں گی نا؟ کہندی بالکل جی معاف کران گی۔ آقا علیہ السلام فرمان لگے جے جی تیرا پتر جدوں جوان ہو جائے، بولن چالن دوڑن دا اینو ول آ جائے، اینو دنیا داری سمجھ آئے، تیرے سامنے کھڑا ہو کے کہے کہ میرا پیو او نہیں جڑا توں کہنی ہے، میرا پیو تے کوئی ہو رہے، پھر کی اندر سلوک کریں گی؟ ماں کہن لگی کہ کس طرح ہو سکتا ہے، ایسی اولاد نو میں چھڑ دیاں، میں ضرور انو سزا دیاں گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ انسان غلطیاں کردا جاندا ہے، گناہ کردا رہندا ہے، اللہ معاف کردا رہندا ہے، میرا رب معافیاں دیندا ہے۔ جدوں اے انسان کہندا ہے نا کہ میرا خالق مالک رازق داتا رزق دین والا، مینوں پتر دین والا، تیاں دین والا، میرے نفع نقصان دا مالک تو نہیں بلکہ او فلاں ہے، جدوں اللہ دے نال شریکہ بنان دی کوشش کردا ہے پھر اللہ انہوں معاف نہیں کردا، پھر جہنم دا ایندھن بن جاندا ہے۔ لوگوں معافی منگو اپنے اللہ کولوں، توبہ کرو۔ شرک بھی ایسا گناہ ہے کہ اگر کوئی سچے دل نال معافی مانگ لے اللہ شرک بھی معاف کر دیندا ہے، بھول بھلیکھے ہویا شرک بھی معاف ہو جاندا ہے، پر معافی تے منگیے اللہ کو، توبہ تے کریے۔ جدوں وقت گزر گیا پھر ایک ایسا وقت بھی آیا سی، ادوں فرعون نے بھی کیا سی، آمنت برب العالمین، رب موسیٰ و ہارون، میں بھی رب العالمین تے ایمان لے آیا، لیکن ادوں ان دی موت دا وقت آ گیا سی، ادوں ان دا ایک کہنا ان دے کم نہیں آ سکیا۔ اجے وقت اللہ کو معافی منگن دا، اللہ کو توبہ کرن دا۔ فاحشہ عورت ایک کتے نو پانی پلایا ہے، اللہ نے ان دے بدلے اس فاحشہ عورت نو معاف کر چھڑیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے آپ دے سگے چچا دے قاتل آ گئے، معافی منگی، کائنات دے امام پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہوں نے بھی معاف کر چھڑیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی میرے اور تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ اللہ کو معافی منگیے تے صحیح، اللہ کو توبہ کریے تے صحیح، ان دے انے کو انعامات نے کہ میرے اور تواڈے وہم و گمان چی نہیں۔ آئیے آخری باتاں سن کے بات نو مکمل کریے۔ اللہ پاک نے اپنے قرآن اندر اس شخص واسطے جڑا ایک وظیفہ کردا ہے، وظیفہ کی یہ اے وظیفہ ہے کہ اللہ کو معافی منگدا ہے، توبہ کردا ہے، ہر ویلے پڑھدا رہندا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ جے اینا بھی نہیں آندا تے اردو چ پڑھدا ہے یا اللہ مجھے معاف کر دے، نہیں آندا تے پنجابی چ پڑھ لیندا ہے یا اللہ مینوں معاف کر دے، یا اللہ مینوں معاف کر دے۔ اس بندے واسطے اللہ دے 5 بڑے وڈے وڈے انعام نے۔ سب تو پہلا انعام اللہ پاک نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ انہو کان غفارا، اللہ کو معافی منگو، تواڈی معافی منگن دے نال اللہ تواڈے زندگی دے گناہاں نو معاف کر دے گا۔
سب تو پہلا وڈا انعام کہ زندگی دے سارے گناہ اللہ معاف کر دے گا جدوں اللہ کولوں معافی منگاں گے۔ تے دوسرا بڑا انعام کی ہے یرسل السماء علیکم مدرارا، جدوں معافی ملے گی اللہ آسمان تو رحمت دیاں بارشاں کرے گا، رحمت دے دروازے کھول دے گا، رحمت دے پرنالے کھول دے گا، آسمان تو اللہ دی رحمت دیاں بارشاں شروع ہو جان گیاں۔ انہاں گھراں دے وچوں نحوستاں نکل جاندیاں نے جنہاں گھراں وچ استغفار پڑھن والے بزرگ موجود نے، نوجوان موجود نے، جنہاں گھراں اندر استغفار کثرت نال پڑھیا جاندا ہے، انہاں گھراں چوں بے برکتیاں ختم ہو جاندیاں نے، انہاں گھراں چوں نفرتاں ختم ہو جاندیاں نے، انہاں گھراں چوں لڑائیاں جھگڑے ختم ہو جاندے نے، انہاں گھراں دے وچوں فقر فاقے دفع دور ہو جاندے نے جنہاں گھراں دے اندر استغفار کثرت نال پڑھیا جاندا ہے۔ یرسل السماء علیکم مدرارا، گھر بہ کے جدوں بابا جی پڑھ رہے نے استغفر اللہ، اما جی بھی پڑھ رہے نے استغفر اللہ، چھوٹا بچہ بھی پڑھ رہا ہے استغفر اللہ، نوجوان مرد بھی پڑھ رہا ہے استغفر اللہ۔ یرسل السماء علیکم مدرارا، اللہ دی رحمت دی برسات ہو رہی ہے اس گھر دے اتے۔ تیسرا بڑا انعام، لوگ پوچھتے ہیں کہ پیسہ کتھوں آیا، پیسہ کدھروں آوندا ہے، پیسہ کیویں ملدا ہے، روپیے کیویں ملدے نے۔ سن لو، توجہ کرو، رب دے قرآن دا وظیفہ ہے، کولوں بنائیاں گلاں نہیں، من گھڑت دی نہیں، اللہ پاک دے قرآن دیاں باتاں نے، تسی کثرت دے نال پڑھنا ہے استغفر اللہ، اللہ سانو معاف کر دے۔ رب دا قرآن کہہ رہا ہے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، سورت دا نام سورت نوح، آیت نمبر 10 11 12 13 14، جاؤ جا کے قرآن کھولو، ترجمہ پڑھو، اگر ترجمہ اے ہی ہوئے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، جدوں تسی اللہ کولوں توبہ کرو گے، کثرت نال استغفار کرو گے، اللہ تانوں مالا مال کر دے گا۔ صبح سویرے شیخ صاحب گھروں نکلے، آج شام تک 2 لاکھ روپیہ کما کے گھر جانا ہے، پر انہاں نوں پتہ نہیں مال دولت دکاناں وچ نہیں، مال دولت منڈیاں وچ نہیں، مال دولت کھیتی باڑی وچ نہیں، انہاں ساریاں چیزاں وچ مالو دولت بھیجن والا کون ہے؟ کلا اللہ۔ اللہ فرماندے نے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ، جدوں اللہ کولوں معافی منگو گے، ٹھیک ہے دکان کرنی سنت ہے، تجارت کرنا سنت، عمل کرنی چاہیے، پر نال سامان نو تولو میزان دے مطابق، ناپ تول وچ کمی نہیں کرنی، دودھ وچ پانی نہیں پاؤنا، ملاوٹ نہیں کرنی، دنیا جہان دیاں اے ساریاں خرافات چھڑ دیو، تھوڑا کماؤ تے نال پڑھو استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، دیہاڑی 200 کما کے بھی اندے چ اینی برکت ہو جائے گی جنی 2 لاکھ اندر بھی نہیں۔ چوتھا وڈا فائدہ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، بابا جی پتر چاہیے، زندگی گزر گئی ہے، پتر کوئی نہیں ملیا، مال بھی اجاڑیا، بابے ہری کہندے نے 50,000 روپیہ لگے گا، زعفران نال میں تویت لکھنا ہے، ہاں جی تویز بھی نہیں کہنا آندا، میں تویت لکھنا ہے زعفران نال، تے لکھنا ہے میں ہرن دی کھل اتے،
تے پھر تیرا کام ہو جائے گا۔ مال بھی گیا تے جدوں میری ماواں تے بھیناں جاندیاں نے رب نو چھڈ کے غیراں کول تے پھر بعض اوقات عزت بھی چلی جاندی ہے، بعض اوقات عزت بھی چلی جاندی ہے، اور سب تو قیمتی چیز ایمان بھی چلا جاندا ہے۔ مارے مارے پھرتے نے تینوں قیمتی چیزاں لٹا کے، مال بھی، عزت بھی اور ایمان بھی، کہ کتے پتر مل جائے، پر پتر کتھوں ملدا ہے؟ رب دے قرآن چوں۔ اللہ دے قرآن تو جدوں دوریاں ہوندیاں نے پھر اس طرح ہی تکے وجدے نے، جدوں رب دے قرآن تو دوریاں ہوندیاں نے پھر اس طرح اللہ دنیا اندر بھی خوار کر دیندا ہے، ذلیل و رسوا کر دیندا ہے۔ جدوں قرآن پڑھاں گے، قرآن نو ترجمے دے نال پڑھاں گے تے رب دا قرآن دسے گا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، استغفار کرن دے نال اللہ تینوں پتر بھی عطا کرے گا۔ ممبر رسول تے کھڑا ہاں، باوضو کھڑا لوگو، مسجد اندر موجود ہاں، اللہ دی قسمیں ساری دنیا غلط ہو سکتی ہے، رب دا قرآن غلط نہیں کہہ سکدا۔ عقیدہ بنا لو، یقین بنا لو، اولاد دین والا کون ہے؟ کلا اللہ۔ ایک دن ملائکہ آئے، فرشتے آئے تے آ کے کہندے نے ابراہیم علیہ السلام نو کہ نبی ابراہیم جی اگرچہ بڑھاپے چ پہنچ گئے ہو، تہاڈی عمر بڈھی ہو گئی ہے، بڈھے ہو گئے ہو تسی، تہاڈی عورت بھی، تہاڈی بیوی بھی بڑھاپے اندر ہے، پر اللہ دا فیصلہ ہے، اللہ تہانوں پتر دین والا ہے۔ اما جی پراں کاندولیوں سوندیاں پیاں سن تے قرآن کہندا ہے آلیدو وانا عجوز وہذا بعلی شیخا۔ اما جی کہندیاں نے کہ مینوں بچہ ہوئے گا، میں تاں بانج ہو چکی ہاں تے میرے خاوند دی مکھ بھی ختم ہو گئی ہے ہڈیاں چوں، کیویں بچہ ہو جائے گا؟ انما انا رسول ربک لیہب لک غلاما زکیا۔ سانو پتا کوئی نہیں انہیں کیویں دینا ہے، دین والا جانے تے لین والے جانن، سانو تا پیغام دین دا حکم سی، اسی سنیا دے چکے ہاں۔ پھر وقت آیا اللہ نے 80-90 سال دی عمر وچ بھی پتر عطا کر چھڑیا۔ یقین کامل ہوندا ہے، یقین نو کامل رکھو تے نال اللہ دا دامن نہ چھڈو، کہو یا اللہ تیرا قرآن کہندا ہے وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، تیرا قرآن کہہ رہا ہے استغفار کرنے والے نو روپیے بھی، پیسے بھی بڑے ملدے نے، گڈیاں کوٹھیاں بھی بڑیاں ملدیاں نے، لینڈ کروزراں تے پراڈو بھی ملدیاں نے، تے پتر بھی بڑے دینا ہے۔ اسی استغفار کرنے ہاں، تو ساڈا رب ہے، سانو تو ہی عطا کرنا ہے۔ اور پنجواں وڈا اہل ایمان واسطے انعام استغفار کرنے والے واسطے وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ آسمان تو موت دا پیغام آئے گا، نال عرش والے اللہ دی طرفوں سلام آ جائے گا، ملائکہ کہہ رہے ہون گے، فرشتے کہہ رہے ہون گے الذین تتوفاہم الملائکۃ طیبین،
اور دنیا دے روند لو دنیا تے رب کولوں معافیاں منگ دے سجے رو رو کے کرکان سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا کدی قیام اندر رو رہا ہوندے سو کدی رکوع اندر رو رہا ہوندے سو کدی سجدے وچ رو رہا ہوندے سو تواڈے رو نہیں بند نہیں سی ہوندے تے اللہ کولوں معافیاں منگ دے سو اج وقت آ گیا ہے آسمان تو تیری موت دا پیغام آیا ہے نال اللہ دی طرفوں سلام آیا ہے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون فرشتے کہہ رہے ہیں سلام علیکم اللہ دی طرفوں تواڈے واسطے سلام آیا ہے موت دا پیغام آیا ہے سلام آیا ہے اللہ دی طرفوں یار گناہ بڑے کر بیٹھے ہیں دنیا تے گناہ بڑے ہوئے نے ساڈے نال اللہ معاملہ کیویں کرے گا ساڈے نال کیویں ساڈی گل بنے گی کوئی گل بنی ہے کہ نہیں آسمان تو پیغام کی آیا ہے سلام علیکم ادخلوا الجنہ رب دا سلام بھی ہے تے اللہ دی جنت دا پیغام بھی ہے ویخ پروٹوکول مریڑی ساری زندگی گزاری ساری زندگی کسے نال دھوکھا نہیں کیتا فراڈ نہیں کیتا نمازاں دی پابندی کیتی صوم و صلات دی پابندی کیتی دوسرے دی عزت دا خیال کیتا اج موت دا وقت آیا ہے تے پروٹوکول کڈے لگ گئے نے آسمان تو لے کے زمین تک رب دے ملائکہ قطار بنا کے کھڑے نے اللہ دی جنت چو پوشاک سفید رنگ دی آ گئی ہے ادھروں روح کس طرح نکل رہی ہے اے اللہ والے دی روح کس طرح نکل رہی ہے اللہ پاک دے ملائکہ انہوں اس بندے دے سامنے کھڑے نے خوشیاں دے معاملات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مشک بھری ہوئی پانی دی ایک سائیڈ تو جدوں کھولو گے تے اس طرح جویں تیزی نال پانی بہ جاندا ہے اس طرح ان دی روح قبض کیتی جاندی ہے روح نکل گئی ہے تے جلدی دے نال جنت دی پوشاک وچ اس نو لپیٹ کے تے ایک نو دوسرے نے پھڑایا دوسرے نو تیسرے نے تیسرے نو چوتھے ہر کسے دا جی کر رہے ہیں اس روح نو میرا بھی ہاتھ لگ جائے جلدی نال روح جنت وچ پہنچ گئی ہے کون سی روح کیڑی روح ہے جڑی جنت وال جا رہی ہے اے او روح ہے جن نے ساری زندگی رب کولوں معافی منگی ہے فقلت استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا اللہ دی جنت دا مہمان بن جائے گا جڑا استغفار کردہ کردہ دنیا تو چلا گیا ایک تنور تے نان لان والا آدمی غالباً امام مالک رحمہ اللہ ان دے کول تشریف لے گئے ان دے مہمان بنے بات نو مختصر کر لئیے مہمان بن گئے دیکھیا کہ اے روٹیاں بھی لا رہا ہے جدوں آٹا گند ہے تے ادوں بھی پڑھدا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ روٹیاں بھی لاندا ہے تے اے ہی پڑھدا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پوچھیا یار بڑا تو اللہ کو استغفار کرنا ہے کدی کو گل بھی بنی ہوں کہ نہیں کہندا بھائی جی دنیا دی کوئی ایسی میری خواہش نہیں جڑی میری اللہ نے پوری نہ کیتی ہوئے پوچھن لگے کوئی ایسی خواہش بھی ہو جڑی رہ گئی ہے ہاں جی صرف ایک خواہش رہ گئی ہے وہ خواہش یہ آ کہ وقت دے امام نے امام مالک رحمہ اللہ جی کردہ ہے کہ اونا نال کتے اللہ ملاقات کرا دے وے اے میری ایک خواہش ہے اور کوئی خواہش نہیں باقی امام صاحب فرمان لگے اللہ نے تیری او خواہش بھی پوری کرتی ہے آج مالک بن انس رحمہ اللہ نو اللہ نے تیرے کار بھیج دیتا ہے کوئی مشکل نہیں میرا دین بڑا آسان ہے اگر اسی
اللہ دے قرآن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین تے عمل کریے. اور یہ زندگی بڑی آسان ہے اس وقت جدوں اسی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی فرما برداری تے اپنی زندگی گزاراں گے. جدوں اپنی زندگی نو شیطان دے پیچھے لگ کے گزارن دی کوشش کران گے، یقین جانو دنیا اندر بھی یہ زندگی اجیرن اور عذاب بن جائے گی کہ اسی نام تے مسلمان رکھیا ہوئے اور کم سارے یہود و نصارہ والے عیسائیاں والے کر رہے ہوئیے، پھر یہ زندگی ساڑی کسے صورت بھی اطمینان نال سکون نال نہیں گزر سکتی. دو رنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، یا موم ہو جا، یا سنگ ہو جا، یا رحمان والے ہو جائیے یا شیطان والے ہو جائیے. اگر مسلمان تے مسلمان ایک امت ہے، ایس وقت دی ضرورت ہے کہ کوئی وہابی سنی دیوبندی بریلوی حنفی شافی مالکی نہیں، سب مسلمان نے مسلمان ہو کے زندگی گزاریے. یہی پیغام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا. آ جائیے اس لواء الحمد دے تھلے، اس چنڈے دے تھلے جڑا چنڈا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اندر موجود ہے، اس چنڈے دے تھلے اپنی زندگی گزارن دی کوشش کیجئے. اکٹھے ہو جائیے، اتفاق پیار محبت پیدا کریے اپنی زندگیاں اندر. کس طرح پیدا ہو سکتا ہے؟ اللہ دے قرآن دی تعلیمات نو عام کریے، نبی علیہ السلام دے فرامین دی تعلیمات نو عام کریے. زندگی اللہ اس دنیا دی زندگی بھی آسانی نال گزارے گا، آسمان تے جدو جاواں گے اللہ دی جنت دے مہمان بن جاؤں گے. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب.